اما فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا فرمانیاں کہ لوگ اپنے بچوں نال اپنے دوترے پوتریاں نال پیار محبت کرن نہ تے انہاں محبت وچ چومنے، انہاں دا متھا چومنے، انہاں دا منہ چومنے۔ فرمانیاں کہ لجپال کریم آقا علیہ الصلوۃ والسلام جدوں میرے حسین نال پیار فرمانے تا اما فاطمہ الزہرا فرمانیاں کہ حضور چومنے بھی ہے تے نال سنگنے بھی ہے۔ اما فاطمہ الزہرا نے ایک دن عرض کیتی بابا جان آپ دا ای چمنا تو محبت دی وجہ تو سمجھ آنا ہے، لیکن آپ ای سنگنے کیوں؟ تو حضور علیہ الصلوۃ والسلام لجپال کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا بیٹی فاطمہ میں میری لخت جگر ماں حسین دے جسم نالو جنت دی خوشبو آنی ہے، ماں حسین دے جسم نالو جنت دی خوشبو آنی ہے۔ اور دوسری روایت ہے کہ ماں کربلا دی مٹی دی خوشبو آنی ہے۔